جی سجنو، لوک کہانی دا سلسلہ وچوں اوراں پراں ہو گیا۔ کجھ روجھے انج دے ہن کہ کہانی دا تسلسل جیہڑا جاری نہ رکھ سکیا۔ اج لا اسی کہانی دا شروع کردے پئے ہاں دوبارہ۔ لوک کہانی پہلے اسی اج پڑھوں ہے چوہدری بہاول للیرا۔ بڑی اچھی کہانی ہے، سنو، چس ہوسی۔ اس توں پہلے اس نوں فالو وی کر لو تے لائک we کر لو تاکہ تہاڈا ساڈا سانگا جڑیا رہسی۔ انشاءاللہ ایہہ سلسلہ ہن اسی نہیں ترٹن دیندے، کوشش ساڈی ایہا ہے جی۔ چوہدری بہاول للیرا جی۔ مولہا قادر بخش دا بھٹی ہویا ہے کوٹ مولہے دے وچوں۔ راہ مولہے معاملہ دینا، زمانہ ایسا ہویا ہے وکھ دا، معاملہ لبھے نہیں، سکھ سپاہی گھلے۔ اس زمانے جھنگ دا گورنر ہویا ہے مول راج۔ انہاں ٹھیکہ لیا ہویا رنجیت سنگھ توں بڑھانے کولوں لگ کے بکھر منکیرے تائیں، ملتان وی وچ۔ زمانہ رنجیت سنگھ دا، سکھ سپاہی گھلے، ایہہ انہاں نوں روپیہ دے کے ٹال چھڈن معاملہ لین کن۔ بدرکی جویں ایہہ گرداور ہوندے نا، اتھوں سکھ بھیجیا بھئی مولہے توں معاملہ لے آ۔ سکھ آ کے ڈیرے تے کھڑا، ہزار ہزار گال کڈھے مولہے نوں۔ کدے گیا مولہا؟ سوانی ہک پانی بھرن لگی جاندی آ۔ اس آکھیا، سردار جی، ہک گل میری سن۔ ایہہ مولہا مریلا سدیندا ای۔ ہئی او اتھائیں تے اوہنوں منہ تے گال نہ کڈھیں۔ اس آکھیا، میں اوہدے منہ تے کڈھساں۔ اگوں زنانی آکھیا، توں اوہدے منہ تے گال چا کڈھ، میں تیرے منہ وچ کھنڈ گھتیساں۔ اوہ گھڑی بھرن اگاں لگی گئی۔ راہ مولہے نوں کسے دسیا، بدرکی سپاہی آیا کھڑا ہے ڈیرے تے۔ اس گاہنے تے بوٹے ماچھی نوں آکھیا، ایتھوں منجی وی کائی چایو تے گھڑی پانی دی وی تے اتھائیں جا بہویے۔ راہ مولہا ڈیرے نوں وڑیا۔ سکھ آکھیا، مولہا توں ہیں؟ آکھے، جیا۔ اس کاوڑ کے گال چا کڈھی کہ معاملہ توں نہیں دیندا۔ مولہے ماچھیاں نوں آکھیا، کیوں کھڑے ہو؟ مارو دھی چود نوں۔ تلواریں شپ شپ کرن لگ پئیاں۔ سکھ انہاں ڈھاہ لیا۔ سوانی پانی بھر کے آندی پئی آ۔ اس آکھیا، دادا، ہک واری سر نہ وڈھیں۔ اس منہ دے وچ بک مٹی دا چا وگایا۔ مولہے آکھیا، ایہہ کی کیتا ای؟ آکھے، ایہدے نال میرا وعدہ۔ میں آکھیا، مولہے نوں منہ تے گال نہ کڈھیں، جے کڈھیا ای تے تیرے منہ وچ کھنڈ گھتیساں۔ کھنڈ میرے کول کائی نہ۔ سکھ مری گیا۔ سکھ چڑھائی کرن لگ پئے۔ کوٹ مولہے دا خالی ہو گیا۔ مولہا وی نس گیا۔ دوئی خلقت وی نس گئی۔ سکھ آون، پھیرے مارن، لبھے اگوں شے کائی نہ۔ مول راج مجھی دا بڑا شوقین آ۔ جیہڑیاں مجھی دا منگو ہے نا سہی کے ہرلاں کول، ایہہ مول راج دا ہے۔ اج وی اوہدے وچوں کٹا نہیں دیندے۔ جس ویلے مول راج نوں انگریزاں قید کیتا ہے نا، تاں منگو اوہدا انج ٹردا رہیا ہے۔ سہی کھڑا ہے، بھرا نوں اس آکھیا، مجھی وال۔ اس آکھیا، بھڑیا، ایہہ مول راج دیاں مجھیاں ہی نہیں، لہو وچ نہاتیاں ہوئیاں ہوئین، ساتھوں ولیسن؟ سہی اوہنوں آکھیا، پر اگے وی 17 پیڑھیاں ساڈیاں مجھی دے مگر موئیاں ہن، دو اسی مر گیاسے تے کی ہو جاسی؟ مگروں سائیں کوئی نہ بنیا۔ میراثیں آکھیا ہویا اے، ایہہ مجھی عرشوں ڈھٹھیاں ہن۔ عرشوں انج ہی لتھیاں ہن، جیویں میں اگے کہانی سنا آندی ہے۔ اگلی قسط مڑ سہی۔ شکریہ۔